السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے دوستو؟ تساں دے پے میرا یوٹیوب چینل ادبی سوچ، میں ہاں تواڈے وسیب دا شاعر غلام مرتضی کوٹ۔ دوستو میں ایک ڈوڑا تاری نظر کرنا پیا، غور کرے سو جو لکھ خوشیاں ہن گھر وسدا ہا، یا اجڑ ہے گھر بے گھر تھی گیوں، کوئی جو آدے کر چپ ویندوں پر کھس گئے ہن بے پر تھی گیوں، ہر رات ہوندی اے سفرے وچ گل اپنے نت دا شر تھی گیوں، ہا ظالم کوئی انسان ایجا جیندی اਣکھٹ یار نظر تھی گیوں، ہا ظالم کوئی انسان ایجا جیندی اਣکھٹ یار نظر تھی گیوں۔ دوستو اج کل فلڈ ساڈے پورے پاکستان دے وچ، بلوچستان، پنجاب، ہر جگہ دے اوتے بہت زیادہ اللہ سے خیر فرماوے آندا پہ۔ ایک انہاں لوگاں واسطے ڈوڑا جڑے فلڈ دے وچ تکلیف چن، جو اوہ سینگی پچھلے سال وانگو سکو مان دریا جا وال رولے، جتی دھاڑ کروں کچھ نہیں بردہ سکو ہر جائیں پل پل رولے، مر منجھیاں گن رول کٹیاں گن گپ چور دی این دل دل رولے، کروں کہیں دا شکوا کیوں آن کھوٹ سکو اپنے بیٹ دی چھل رولے، کروں کہیں دا شکوا کیوں آن کھوٹ سکو اپنے بیٹ دی چھل رولے۔ دوستو جتھا جتھا بھی لوگ تکلیف ہے جن میرے دوستو میرے بھیراوو انہوں دا خیال کرے سو۔ دوستو اے او عمالے جڑا اللہ کو فوراً قبول کریں دے تے توارے ہوتے خصوصی اللہ سے اپنی رحمت نازل کرے سے، بالخصوص جڑے لوگ حیثیت والے ہیں تے انہاں دے نال کوئی غریب یا کوئی چھل دا بڈھا یا کوئی ویسے غریب بیٹھے تے یار تساں میری گال تے توجہ کرے سو، جو اللہ نے جس وقت حقوق دی گال کیتی نا اپنے قرآن پاک دے وچ ہمسائے دے بارے دے وچ تے اے صحابہ تے اب مقصد انہوں نے فرمایا جو بھئی ایویں محسوس تھی نہ پہ جو جی میں یہ جڑا ہمسایہ ہے نا یہ وراثت دا مالک ہو سے انسان دی جائیداد دا۔ دوستو ہمسایہ دا بہت بڑا حق ہے، اللہ میں کو بھی ہدایت دے، میں بھی اپنے ہمسایہ دا خیال کراں، اور میرے واسطے بے پناہ دعا کرے سو۔ دوستو میں آپ واسطے دعا کرے سا، میں تواڈے وسیب دا شاعر غلام مرتضی کوٹ۔ السلام علیکم۔